اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وظللنا علیکم الغمام وانزلنا علیکم المن والسلویٰ، کلوا من طیبات ما رزقناکم وما ظلمونا ولکن کانوا انفسهم یظلمون۔ وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين۔ فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون۔ اور ہم نے تم پر بادلوں کا سایہ کیا، وظللنا علیکم الغمام، ہم نے تم پر سایہ کیا بادلوں کا، وانزلنا علیکم المن والسلویٰ، اور ہم نے اتارا تم پر من و سلویٰ، اور کہا، کھاؤ، من طیبات ما رزقناکم، وہ پاکیزہ روزی جو ہم نے تمہیں بطور رزق دی ہے۔ وما ظلمونا، پھر ہم نے کوئی ظلم نہیں کیا، لیکن کانوا انفسهم یظلمون، وہی اپنی جانوں پر ظلم کرنے والے تھے۔ وإذ قلنا ادخلوا هذه القرية، اور اس وقت کو یاد کرو جب ہم نے کہا کہ اس بستی میں داخل ہو جاؤ، فکلوا منها حیث شئتم رغدا، اور اس بستی میں سے جتنا جو چاہو کھاؤ، رغدا، کشادگی کے ساتھ، وادخلوا الباب سجدا، اور دروازے میں عاجزی کرتے ہوئے داخل ہو جاؤ، وقولوا حطة، اور زبان سے حطة کا لفظ کہو، نغفر لکم خطایاکم، ہم تمہاری خطاؤں کو معاف کر دیں گے، وسنزید المحسنین، اور ہم عنقریب نیکی کرنے والوں کو زیادہ بدلہ دیں گے۔ فبدل الذین ظلموا قولا، پس ظالموں نے بدل ڈالا اس بات کو جو کہی گئی تھی ان سے۔ فانزلنا علی الذین ظلموا، پس ہم نے ان پر جن لوگوں نے ظلم کیا، آسمان سے عذاب نازل کیا، بما کانوا یفسقون، بوجہ اس کے کہ وہ نافرمانی کیا کرتے تھے۔ یہود تے اللہ تعالیٰ جیہڑے انعامات اور احسانات کیتے نیں، انہاں دا ذکر چلنا پیا۔ میدان تیہ، میں اگے وی شاید عرض کر چکا ہاں کہ جس وقت فرعون غرق ہو گیا اور ان لوگ دریا پار، سمندر پار کر کے اگلے میدان وچ آئے، تو اس میدان دا نام ہے میدان تیہ۔ اساں قرآن تیہ آکھنا، یتیہون فی الارض۔ اور اج کل نی زبان وچ اساں صحرائے سینا آکھیا ہویا نا۔ اخباراں چ تے خبراں چ وی آنا رہنا صحرائے سینا، اسرائیل نے کجھ قبضے چ، کجھ مصر کول ہے۔ تاں اس صحرائے سینا وچ انہاں بنی اسرائیل 40 سال رہن۔ اور اللہ تعالیٰ انہاں آکھیا بھئی تساں تے حرام ہے اگوں بیت المقدس نا علاقہ جساں ان فتح کرن وینے پئے، انہاں نی انہاں ضداں اور ہٹھ دھرمیاں نی وجہ توں اللہ تعالیٰ او علاقہ انہاں تے 40 سال مزید روک دتا۔ اس میدان وچ انہاں حضرت موسیٰ علیہ السلام آکھیا کہ اسی کھساں کے تے پیساں کے تے رہساں کتھے تے دھپا توں کیکن بچساں۔ تے اس میدان وچ وی اللہ تعالیٰ اپنے نبیاں نی موجودگی نی وجہ توں انہاں تے مہربانیاں اور رحم نے معاملے کیتے۔ تے انہاں آکھیا جی اتھے دھپ ہے، تے اللہ تعالیٰ انہاں تے بدلاں نے ذریعے سایہ کر دتا۔ پہلی آیت وچ، پہلے ٹکڑے وچ اللہ تعالیٰ اس انعام نا ذکر پئے کرنے کہ ظللنا علیکم الغمام، اساں تساں تے بادل بھیج دتے ہن، جیہڑے اس میدان تیہ وچ تساں تے خیمے اور مکاناں نا کم دینے، کہ لوگ دھپا توں بچنے واسطے، سردی توں بچنے واسطے، بارش توں بچنے واسطے اپنے خیمے نے اندر، مکان نے اندر وینے۔ اساں تساں واسطے اس پورے میدان نے اتے اپنی قدرت نا خیمہ تن دتا، اور تسی نواباں ہن اس خیمے نے تھلے رہنے آئے ہو، اور تساں نہ دھپ لگنی ہے، نہ کوئی ہور تکلیف ہونی ہے۔ اساں تساں نی حفاظت کیتی۔ عام علماء تے ایسا بدل لکھ دینے کہ بھئی بادلاں نال اللہ تعالیٰ سایہ کر دتا۔ بدلاں نال سایہ اتنا گہرا سایہ نہیں ہونا۔ اگر اس بدلاں تھلے وت ٹھڈی ٹھڈی ہوا وی ہووے اور سکون وی آوے تے وت اس سائے نا کوئی فائدہ ہونا کہ گھنے بادل انہاں وچ سایہ۔ اس توں حضرت عبداللہ ابن عباس فرمینے رضی اللہ تعالیٰ عنہما اس آیت نی تفسیر وچ کہ اللہ تعالیٰ انہاں تے جیہڑے بدل متل نا، انہیں بدل ہن جنہاں بدلاں وچ قیامت والے دن اللہ نا اپنا عرش نازل ہونا۔ او خاص قسم نا بدل ہے جیہڑا اللہ تعالیٰ جس ذریعے انہاں تے سایہ کیتا۔ اور ہک روایت وچ ابن عباس فرمیندن کہ ایہہ اوہی بدل ہے جس بدلے وچ بدر نے اندر اللہ تعالیٰ ملائکہ نازل کیتے کہ انہاں فرشتے بدلاں وچ آئے صحابہ کرام نی مدد واسطے۔ تے ایہہ جیہڑا مخصوص بدل ہے، جیہڑا اللہ تعالیٰ اپنے نیک بندے نی مدد اور اعانت اور انہاں نی نصرت واسطے بھیجے نے، ایہہ بدل ہے جیہڑا اللہ تعالیٰ بنی اسرائیل اتے سایہ بنا کے اور انہاں نے اتے چھاں بنا کے کھڑا کیتا۔ تے اگر ایہہ بدل مراد ہووے تاں بس سمجھو اللہ تعالیٰ نا ہور وڈا انعام ہو گیا نا کہ اساں تساں واسطے بدل بھی بڑا خاص بھیجیا، جس وچ ٹھنڈیاں ہواواں بھی آئیاں، ٹھنڈک بھی آئی۔ اور جناب، نہیں تے بدل تاں ہن بھی ہے کہ جنہاں قوماں ویکھیا کہ بدل آ گیا، قوم شعیب، تاں ہن سارے باہر آ گئے، انہاں آکھیا مینہ لہون لگا، تے اللہ اسی ٹھنڈے بدلے وچوں اگ برسا دتی۔ تے بدل تاں ہن بھی آون، تے خاص بدل اساں اس نے ذریعے تساں سایہ پہنچایا۔ انہاں آکھیا جی مکان تاں بن گیا، اتے چھاں بھی آوے، تھلے زمین بھی آوے، تے کھساں کے؟ اتھے نہ کاروبار نہ تجارت۔ تاں اللہ تعالیٰ آکھ سکنا ہے بھئی اپنا کیمپ وچ آوو، تے مہاجر بھی اپنے کیمپاں وچ ہر شیاں بنا گئے نے۔ افغانی کیمپ جیہڑے، انہاں وچ بڑے بڑے بازار اور ساڈے نالوں زیادہ اتھے شیاں لبھنیاں۔ ساڈے، میں میانوالی رہیا، اتھے نال کوٹ چاندنا، اتھے بہت بڑا کیمپ بنایا ضیاء دور وچ، ہن بھی ہوے۔ تاں اجے بھی اتھے افغانی رہنے ہن، تاں اتھے انہاں بازار او رونق تاں نہیں رہی، لیکن ہوے سہی۔ تاں اللہ ایہہ آکھ سکنے ہے کہ اپنا کھاؤ تے پکاؤ۔ اللہ فرمینے پئے، جس وقت تساں میرے نبی آکھیا اور میرے نبی دعا منگی، تاں اساں أنزلنا عليكم المن والسلویٰ، اساں تساں واسطے من و سلویٰ نازل کر دتا۔ من جیہڑا نا من، ایہہ جیکوں ساڈے دھنیے نے دانے ہونے ہن، ایہہ دانے ہونے ہن، ترنجبین یا دھنیا، اس دھنیے نے دانے اور برفاں وانگوں سفید یا چینی وانگوں تسی آکھ گھنو، اللہ تعالیٰ انہاں انہاں واسطے بھیج دتے ہن۔ درخت نے پتراں اتے، اتھے کوئی ایجھے درخت ہے جنہاں نے پتر بھی بڑے چاڑے چاڑے پلیٹاں ہون۔ ان پلیٹاں فدری اس دھنیے نے دانے نیاں بھریاں پئیاں ہونیاں۔ گوند نی شکل وچ انہاں پتیاں اتے ہی چمٹا پیا ہونا ہے۔ رنگ اس نا بہت زیادہ سفید اور مٹھا اتنا ہے کہ بعض علماء لکھیا کہ تساں نے شہد وچ جتنی مٹھاس ہے نا، اس توں 70 گنا زیادہ او من مٹھا ہے۔ اللہ تعالیٰ انہاں او من اتھے انہاں درختاں اتے روزانہ آوے نے۔ اور اللہ نے فرمایا بھئی کھا سکنے ہو جتنا کھاؤ، اساں جمع نہیں کرنا۔ اور کھا کے چھوڑ دینے، دوئی ڈیہاڑے صبح وت۔ اور اس نا ہفتے والے دن چونکہ انہاں نے عبادت نا دن ہے، تاں اس وچ اللہ تعالیٰ وت من و سلویٰ نیا نازل فرمائے، لیکن جمعے والے دن انہاں ڈبل دے دتے ہوئے نے کہ بھائی اپنا ہفتے والے دیہاڑے نے بھی جو کچھ کھاونا نے رکھ گھنو۔ تاں ایہہ من ہے، سفید قسم نی کوئی چیز ہے، برف وانگوں اتوں اترنی ہے اور انہاں پتیاں تے گوند نی شکل وچ جم وینی ہے اور ان فدری ونج کے انہاں پتراں توں یا لاہ گھنے تے یا ان پتر کھو آنے، پتہ نہیں۔ اس اللہ تعالیٰ ایہہ نعمت انہاں مٹھی دتی کہ ایہہ اساں کھاؤ۔ اور ایہہ آپ صلی اللہ علیہ وسلم اساں من سمجھاونے واسطے اپنی حدیث وچ ایک فرمایا کہ ایک اجوہ کھجور نے متعلق فرمایا کہ اجوہ جیہڑی ایہہ جنت نا پھل ہے اور زہر اور جادو انہاں دوواں وچ اجوہ کھجور توں اللہ تعالیٰ شفا رکھی۔ اگر کہیں بندے تے جادو تاں او بھی اجوہ کھائے تاں اللہ اجوہ نی برکت نال اس نے جادو نا اثر ختم کر دیسا۔ اور اگر کہیں تے زہر کہیں اساں پا دتی یا کھا گیا تاں زہر نا اثر بھی ختم کرنے واسطے آپ فرمایا اجوہ کھاؤ، ایہہ جنت نا پھل ہے، ان تساں نیاں دوواں بیماریاں اور زہریلے اثرات ختم کر دیسا۔ اور القمۃ من المن، اور آپ فرمایا جیہڑیاں کھمبیاں ہونیاں نا، کھمبیاں، ساون دا مہینہ ہن اگے آنا پیا، اس وچ بارشاں اگر ہون تاں زمین دے مختلف علاقیاں وچ چھتریاں، چٹیاں چٹیاں چھتریاں جمیاں وی ہونیاں ہن اور ان خود روون۔ اساں آپ فرمایا جیہڑی کھمبی نا کھمبی، ایہہ بھی من ہی نی ہک قسم ہے۔ اور آپ فرمایا شفاء للعین، اس نا جیہڑا پانی نا، کھمبی نا پانی اگر اساں کڈھ گھنو، کڈھنے توں بعد او پانی سلائی نال اکھیاں چ لاؤ یا سرمے چ پا کے اساں استعمال کرو، تاں آپ فرمایا اکھیاں نیاں بے شمار بیماریاں توں اللہ تعالیٰ تساں شفا دے دیسی۔ تے جیکوں نی کھمبی نرم ہونی اور بڑی ملائم جہی، ہنجے ہتھ لاؤ تے ریزہ ریزہ ہووے نی۔ بڑا مزہ آنا اساں ہتھ نپنے چ۔ اگے اسی نکے تاں ہونے آں تے بڑا کھیڈنے آں، ہونی بھی بڑی ہے، ساونے بڑی خود رو اللہ تعالیٰ نی طرفوں ہی پھٹنی۔ تاں آپ اساں اس نال تشبیہ دتی، تاں معلوم ہونا جیکن کھمبی ہونی، ان کھمبی وانگن او کوئی من ہے جیہڑا اللہ تعالیٰ اس تے نازل کرے نے۔ والسلویٰ، اور بٹیرے، سلویٰ بٹیرے آکھنے کہ اللہ تعالیٰ انہاں بٹیرے، ہن اگوں علماء دو روایتاں لکھیاں کہ بٹیرے بھنے بھنائے انہاں لبھنے، اور اپنا جیہڑے کھاونے کھا گھنو، باقی چھوڑ دیو، رکھنا نہیں، اگلے ٹائم تے وت انہاں اللہ تعالیٰ ہی دے دین۔ اور بعض علماء لکھنے کہ من تاں اترنا ہے، اور بٹیرے اللہ تعالیٰ انہاں نے صبح و شام غولاں نے غول انہاں نے اتے بھیج دینے۔ اور ہن بھی آکھنے کہ صحرائے سینا وچ کثرت نال بٹیرے پائے وین۔ تے او بٹیرے انہاں نے نیڑے آ رہے نے، جس طرح دل کرے نا انج نپ گھنے۔ بٹیرا اللہ تعالیٰ انہاں نے تابع کر دتا ہے۔ اور علامہ ابن کثیر تے اتھوں تک لکھیا، جے نکا بٹیرا ہتھے چ آ ونجے، انہاں نے نہیں، ایہہ ٹھلا نہیں، اس وچ کے کھساں، اساں چھوڑ دینے۔ جے ٹھلا ہووے نا تاں اپنو آپ آ رہا نے، بھئی ہن میں موٹا ہو گیا، ہن میں کھا گھناں۔ تاں او غولاں نے غول بٹیرے نے، انہاں نے سجے کھبے پھرنے رہنے، انہاں جناب اساں نپ نپ کے نواب نے بچے کھانے، تے کھاونے توں بعد وت اللہ نی نافرمانی۔ تاں فرمایا، اساں بدل تساں دتے ہن، من و سلویٰ دتا، کلوا من طیبات ما رزقناکم، اساں آکھیا، ایہہ پاکیزہ رزق جیہڑا اساں تساں دتا، اساں کھاؤ۔ اس توں زیادہ پاکیزہ کے ہو سکنا ہے؟ کھانے وچ دو ہی شئیاں ہونیاں نا، گوشت تے مٹھا۔ ایہہ کائنات نا سب توں بہترین کھانا اللہ دوئیں دے دتے نے۔ پہلے کرارا کھاؤ، اتوں مٹھا بھی کھاؤ۔ ہاں جی، اور ایہہ اساں تساں دتا، ایہہ چھڑا تساں تے۔ وما ظلمونا ولکن کانوا انفسہم یظلمون۔ اساں انہاں تے وت کوئی ظلم نہیں کیتا، اسی اپنیاں دتیاں ہوئیاں نعمتاں بند نہ کرے نے، لیکن جیہڑے ویلے انہاں حداں کراس کیتیاں تاں اساں وت اپنی نعمت دے دروازے انہاں تے بند کر دتے۔ اچھا، ایہہ کھانے کھانے انہاں آکھیا جی حضرت موسیٰ علیہ السلام، حضرت ساڈے تے منہ پک گئے نے، ایہہ بٹیرے کھا کھا کے تے ایہہ من کھا کھا کے اساں ہن جیہڑا نا، کوئی ہور شئیاں چاہیدیاں جیہڑیاں بازارے چوں لبھنیاں، سبزیاں تے ترکاریاں تے جناب اگے بھی آنا پیا انہاں نا ذکر۔ تاں ایہہ اساں کدیں کہیں شہرے وچ واڑو تے اسی اتھوں کھواں۔ اللہ تعالیٰ فرمایا، ٹھیک ہے، تساں اگر ایہہ نہیں چاہینا تاں ادخلوا ہذہ القریۃ، ایہہ جیہڑا اگے کوئی شہر ہے، اریا بستی ہے، بیت المقدس نے قریب، یا جیہڑا بھی کوئی شہر ہے، اللہ تعالیٰ اس نا ناں نہیں گھدا، اور تاں اسے پچھے پونے نی ضرورت بھی نہیں۔ ادخلوا ہذہ القریۃ، اس بستی وچ لگے ونجو، فکلوا منہا حیث شئتم رغدا، اور جیہڑی شے ونج کے کھاونی نے، اتھوں ونج کے بے شک کھا گھنو، لیکن دو گلاں تساں کرنیاں۔ اگر ایہہ میری نعمت چھڑینے پئے ہو نا، تے اگلی نعمت حاصل کرنے واسطے تساں دو پوڑیاں چڑھنیاں پوسن، دو عمل کرنے پوسن، جس توں بعد تساں میں انعام دیساں۔ اور ان عمل کے ون کہ ہک تاں وادخلوا الباب سجدا۔ ایہہ جیہڑا اگوں بستی آنی پئی، اس بستی، پرانے زمانے شہراں نیاں باہروں دیواراں ہونیاں ہیاں۔ ایہہ ساڈے والا حساب نہیں بھئی ہودے محلہ بن گیا، ہودے محلہ بن گیا۔ انہاں فصیلاں نے وچ رہنے ہوندے۔ ہن بھی لاہور ہے، گوجرانوالہ، ملتان، ان جیہڑے ساڈے پرانے شہر ہن، انہاں وچ اجے بھی موچی دروازہ تے جناب، بوہڑ گیٹ تے فلانا گیٹ تے ان سارے گیٹ اج بھی موجود ہن۔ تاں اس دور وچ انہاں فصیلاں نے وچ شہر ہونے۔ تاں اللہ فرمایا، جیہڑے او شہر وچ داخل ہو نا، تاں سجدا، اتھے سجدا نا مطلب ہے رکعا، تھوڑا جیہا سر جھکا کے تے عاجزی نال داخل ہونا۔ اور ایہہ اللہ نی سنت ہے کہ اللہ اگر کوئی شہر کئیاں دینے تاں اللہ چاہنے کہ اس داخل ہون لگیاں فاتحین عاجزی اور تواضع نال داخل ہون، آکڑ کے داخل نہ ہون۔ اس توں آپ صلی اللہ علیہ وسلم جس وقت فتح مکہ نے موقع تے مکہ شہر وچ داخل ہوئے تاں حدیث وچ آنا کہ عاجزی اور تواضع نی وجہ توں آپ نی گردن مبارک اتنی جھکی ہوئی ہے کہ آپ نی پیشانی اور آپ نی پگڑی، او اٹھے نی جیہڑی پالان ہے نا، جس گدی تے آپ بیٹھے ہیں، اس پالانا نال آپ نی پیشانی لگنی پئی۔ اتنی عاجزی اور تواضع نال آپ داخل ہوئے کہ میرا کمال نہیں، میرے رب میرے تے احسان کیتا۔ تاں اللہ انہاں بھی حکم دتا کہ وادخلوا الباب سجدا۔ حضور معراج تے گئے نا جی، تاں معراج کائنات نی سب توں وڈی فتح اور بلندی۔ تاں اتھے بھی ونج کے حضور سب توں پہلے فرمانے، میں عرش تے اللہ سجدہ کیتا۔ فرعون جس وقت غرق ہویا اور حضرت موسیٰ علیہ السلام پار ہوئے، تاں حضرت موسیٰ جیہڑے ویلے تکیا کہ مر گیا، تاں سب توں پہلے انہاں اسی میدان وچ سمندر نے کنارے اتے اللہ تعالیٰ سجدہ شکر ادا کیتا کہ یا اللہ، میں اس تہاڈے احسان تے تہاڈا شکر ادا کرنا۔ تاں سجدہ شکر ایہہ بھی شریعت جائز ہے، اور ساڈی شریعت وچ بھی اسی اجازت ہے کہ کوئی اللہ نا اگر وڈا انعام ہو گیا تاں اس نے اگے سجدے وچ لگے ونجو۔ لیکن اس سجدے نے وی شرائط تے آداب اوہنے ہی نیں جیہڑی نماز نے سجدے آلیاں۔ ایہہ جیہڑے کرکٹ نے میدان وچ سجدے پئے کرینے، ایہہ کبیرہ گناہ وے، اگر وضو نہیں تاں۔ ماں نہیں پتہ اوہناں نا وضو ہونا یا نہیں ہونا، لیکن بظاہر جیہڑے حالات ہن، جیہڑا سنچری بنا رہا، اس نا اجے وضو کتھے کھڑا؟ ہاں جی، یا جیہڑے باہر بیٹھے ہن، سارے نچنے کدنے آنے سدھے سجدے چ، تے پوری ٹیماں نا کہیں نا منہ ہدے، کہیں نا ہدے، کہیں نا ہدے۔ او بھائی، اللہ نا خوف کرو، سجدہ اللہ کرنا کہ ہک ہی دنیا پئے کرینے ہو۔ تے اس سجدے نے وی اوہنے شرائط ہن کہ طہارت نی حالت ہے، جسم پاک ہووے، کپڑے پاک ہون، وضو ہووے، تے وت اللہ تعالیٰ نی بارگاہ وچ سجدۂ شکر ہے۔ اس نے میں تھوڑی جہی وضاحت اس توں کر دتی، پر انجے تکو تکی سارے نہ شروع ہوئے، بازارے سجدے ہونے پین بے وضو۔ تاں فرمایا، پہلا کم ایہہ وے کہ عاجزی نال داخل ہووو۔ وقولوا حطة، اور دوآ عمل ایہہ کرو کہ تسی زبان چوں ایہہ جملہ آکھو، حطة، حطة، حطة۔ حط یحط نا معنی ہونا ڈھاونا، گرا دیونا۔ تے حطة نا معنی مسألتنا حطة، ساڈا تساں کول سوال ہے کہ یا اللہ ساڈے گناہ معاف کر دو۔ اللہ فرمایا، عاجزی نال داخل ہووو، اپنے گناہاں نی میرے کولوں معافی منگنے آ داخل ہووو۔ نغفر لکم خطایاکم، میں تساں نے پچھلے سارے گناہ معاف کر دیساں۔ وسنزید المحسنین، اور میں نیکی کرنے آلیاں بدلے وی دینا ہونا۔ انہاں کے کیتا جی؟ دوواں کماں نا الٹ کیتا۔ فبدل الذین ظلموا قولا غیر الذی قیل لهم، انہاں ظالماں اس قول نا بدل دتا جیہڑا قول انہاں آکھیا گیا، جیہڑی گل انہاں آکھی گئی، انہاں اس نا بدل دتا۔ اور بدلنے وچ اللہ ہک ہی نا ذکر کیتا، باقی نا ذکر نہیں کیتا۔ ہاں، مفسرین فرمانے کہ انہاں جملہ کے بدلیا؟ حطة نے بجائے پئے آہنے حنطة، حنطة، اساں تاں کنک چاہینی، کنک چاہینی۔ حطہ، حنطہ آہنے گندم نے دانے ہیں۔ اس حطہ نے لفظ آ تھوڑا جہا وی نون ہور پا کے تے جناب حنطة، اور بعض مفسرین لکھن حبة فی شعیرة، اساں دانے وی ان چاہینے جیہڑے سٹیاں وچ بند ہون۔ ایہہ جملہ پئے آکھن منہیاں چوں، اساں او کنک دے جیہڑی سٹے چ بند ہووے، اساں او کنک دے جیہڑی سٹے چ بند ہووے۔ اللہ پئے آہن آکھو اساں معاف کر دیو، معاف کر دیو، معاف کر دیو۔ انہاں حطة نے بجائے حنطة فی شعیرة، حبة فی شعیرة، اساں کنکاں نا دانا دیو جیہڑا سٹیاں وچ بند۔ اور سجدا نے بجائے ان گھیسیاں کر کے شہر وچ داخل ہوئے۔ جے کوئی نکا جاکت گھیسی نہیں کرنا زمین تے، ان لتاں لمیاں کر کے گھیسی کر کے داخل ہونے پین۔ یعنی ہک تاں وے اللہ نی گل نہ مننی، ہک وے اللہ نے حکم نا مذاق اڑاونا۔ انہاں اللہ نے حکم نا مذاق اڑایا۔ اور اتھے علماء وا لکھنے مفسرین کہ کروڑاں سلام ہون حضور اکرم صلی اللہ علیہ وسلم تے، اور لکھاں سلام ہون حضور نے مننے آلے صحابہ تے، کہ انہاں لوگاں اللہ تعالیٰ نے نبی نے معجزات، اللہ نیاں برکتاں، اللہ نیاں نعمتاں ہنج اتوں آسمان توں اترنیاں کھینے وی پین اور اتنی وڈیاں نافرمانیاں کرینے پین۔ صحابہ کرام اس توں وڈی بھکھ کٹی تے ہک واری وی اللہ تے حضور نال گلہ نہیں کیتا کہ یا اللہ، اسی تہاڈے راہ تے اتنے تھکنے پئے ہاں، اتنے مرنے پئے ہاں اور ساڈے کول بھکھ اور فلاں نہیں۔ بہوں وی بھکھ لگی نا شدید، تاں حضور کول آ گئے کہ یا رسول اللہ، جتنا ساڈے کول ہووے دعا کر دیو، اللہ اسی چ برکت پا دے۔ تبوک نے موقع تے، خندق نے موقع تے تھوڑے کھانے وچ حضور نی دعائی نال اللہ اس کھانے وچ برکت رکھی۔ صحابہ ان کدی وی نہیں آکھیا کہ یا رسول اللہ، ایہہ من و سلویٰ والیاں آیتاں انہاں وی پڑھیاں ہوئیاں نا، ساڈا دل کرے نا اسی جیہڑے ویلے آیتاں پڑھنے آں، اللہ ساڈے تے وی چل آیا، تاں صحابہ نا دل نہیں کرے نا۔ لیکن ہک واری وی نہیں آکھیا، ساڈے واسطے آسمان توں دسترخوان منگواؤ، ساڈے واسطے آسمان توں روٹیاں منگواؤ، ساڈے واسطے آسمان توں نعمتاں منگواؤ۔ اللہ واسطے سب کجھ قربان کر کے وی اپنے آپ اس نا اہل ہی نہیں سمجھنے کہ ساڈے واسطے آسماناں توں کوئی شے لوے۔ ان اتنیاں نافرمانیاں توں بعد وی اللہ تعالیٰ اتنے انعامات کرینے پین تے اگوں صلہ ہی وے۔ تے ادے بھکھ، فقر، فاقے اور اس بھکھ وچ مرنے پین، احد نے میدان وچ کہ کفن وی پورا نہیں، تے مرن لگے وی اپنے گواڈیاں پئے آہن کہ حضور دس دیوے، یا رسول اللہ، اسی تساں توں راضی وینے پئے۔ اس توں علامہ ابن کثیر تے بڑے خوبصورت کلمات لکھن کہ حضور نے صحابیاں نال کہیں نبی نے امتی نہیں رل سکدے، کہ انہاں اتنیاں بڑیاں قربانیاں دتیاں۔ تاں انہاں ادھروں جناب شکل بدل دتی، ادھروں جملے بدل دتے ہن۔ اللہ فرمایا، رجزا من السماء بما كانوا يفسقون، اساں وا ظالماں تے عذاب نازل کیتا آسمان توں۔ اور پتہ نہیں کتنی واری انہاں تے عذاب آئے بنی اسرائیلیاں تے، لیکن وت بھی باز نہیں آئے۔ تو بھائی، اللہ تعالیٰ اپنی نعمت تے، نعمت نی قدر اور اس نعمت نا شکر ادا کرنے نی توفیق۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه. سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔